للہ الحمد للہ وکفی وسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آلہ واصحابہ الاتقیاء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للذین احسنوا فی هذه الدنیا حسنہ وارض اللہ واسعہ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہم صل علی محمد النبی الأمی وعلى آلہ وسلم تسلیما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم قابل عزت، قابل احترام بزرگوں، مسلمان بھائیوں، آج 19 فروری 2021 6 رجب المرجب 1442 ہجری خطبہ جمعہ دی محفل دے اندر میں تے تسی اللہ دے گھر دے اندر موجود ہاں۔ اللہ تبارک و تعالی ساڈی اس حاضری نو اپنی رضا اور آخرت دی نجات دا ذریعہ بنا دے، اور میں ناچیز نو اللہ صرف حق اور سچ ہی بیان کر سکن دی توفیق عطا فرمائے۔ اج والے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے ہجرت حبشہ۔ یہ اج پہلی مرتبہ اس مہینے دی مناسبت نال اس مسجد ابو حنیفہ دے اندر میں بیان کرن دی سعادت حاصل کر رہا ہوں۔
اللہ تبارک و تعالی میں ناچیز دی مدد اور نصرت فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نبوت دا اعلان فرمایا، آہستہ آہستہ لوگ کلمہ پڑھ کے تے اسلام دے اندر داخل ہون لگ پے۔ جدوں نبوت دا چوتھا سال آیا، مسلمان چھپ چھپا کے غاراں دے اندر پہاڑاں دے اتے جا کے اللہ دی عبادت کردے سن۔ سن 4 نبوت دے اندر مسلماناں دے بارے مشرکین نو پتہ چل گیا۔ مشرکین نے مسلماناں تے ظلم و ستم شروع کر دیتے، ہر ممکن کوشش کر رہے ہیں کہ کوئی بندہ بھی کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل نہ ہوئے، اور جڑے اسلام لے آ چکے نے انہاں تے اینا ظلم کرو، اینا انہاں نو مارو کہ ڈر کے تے کلمے دا انکار کر دے۔ اتنے ظلم دن بدن، ہفتہ بہ ہفتہ، مہینہ بہ مہینہ مسلماناں نال اتنیاں زیادتیاں کیتیاں جا رہی ہیں۔ اینا دناں دے وچ ہی اللہ نے سورہ کہف نازل فرما دیتی۔ ویسے تے سورہ کہف مشرکین دے سوالاں دے جواب واسطے نازل ہوئی، لیکن اللہ نے اس سورہ مبارکہ دے اندر 3 واقعات بیان کر کے مسلمانہ دے مستقبل واسطے اللہ نے بڑے عظیم اشارات اس سورت دے اندر بیان فرمائے۔ پہلا واقعہ اللہ نے اصحاب کہف دا بیان فرمایا سورہ کہف دے اندر، اور دے وچ اے اشارہ موجود ہے کہ جدوں کسے دے ایمان نو، دین نو، عقیدے نو خطرہ ہووے تے او بندہ اس جگہ نو چھوڑ کے، اس مقام نو چھوڑ کے ایسی جگہ تے ہجرت کر کے چلا جائے جتھے او دین والی زندگی، اسلام والی زندگی آرام سکون نال گزار سکے۔ اللہ نے اصحاب کہف دے بارے فرمایا وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا۔ اصحاب کہف نو جدوں اپنے ایمان دا خطرہ محسوس ہویا کہ ساڑے ایمان نو خطرہ، ساڑے دین نو خطرہ، اصحاب کہف شاہانہ زندگی نو خیر آباد کہہ کے اپنے ماں باپ، اپنا کنبہ قبیلہ، برادری، مکانات سب کو چھوڑ چھاڑ کے فَأْوُوا إِلَى الْكَهْفِ، اللہ فرماندے نے غار دے اندر پناہ گزین ہو گئے۔ دوسرا واقعہ سورہ کہف دے اندر حضرت خضر اور موسیٰ علیہم السلام دا بیان فرمایا، اور اس واقعے دے اندر اے اشارہ موجود ہے، فرمایا کہ ہر واری اے ضروری نہیں کہ نتیجہ ظاہری حالات دے مطابق ہوئے، بعض دفعہ ظاہری حالات دے خلاف بھی نتائج آ جاندے نے، جیسا کہ کلمہ پڑھن والے مسلمان حق تے ہون دے باوجود ظلم و ستم دیاں چکیاں چ پسدے پین۔ اللہ نے
موسیٰ اور خضر علیہ السلام دا واقعہ بیان کر کے دس دیتا کہ لوگو ایمان والیو پریشان نہ ہوو، اج تے تواڈے تے مشکلات آ رہی نے، انشاءاللہ او وقت آئے گا اج جڑے تواڈے خلاف نے اے تواڈے کولوں بھیک منگن گے، آئے گا وقت پر تسی صبر کرو۔ تیسرا واقعہ اللہ نے سورہ کہف دے اندر ذوالقرنین بادشاہ دا بیان فرمایا، اور اے دے وچ عظیم اشارہ موجود ہے کہ اللہ فرماندے نے اے زمین ساری میری ہے، زمین دا مالک میں ہاں، تے میں اپنے بندیاں وچوں جس نو چاہواں زمین دا وارث بنا دینا۔ دوسرا اشارہ ذوالقرنین دے واقعے دے اندر موجود ہے کہ کامیابی ایمان دے اندر ہے، کامیابی دین والی زندگی وچ، کفر تے شرک والی زندگی وچ کامیابی نہیں ہے۔ تے بالآخر اللہ اس زمین دا وارث مسلماناں نو ہی بنائے گا۔ پھر سورہ کہف تو بعد سورہ زمر نازل ہوئی، 23 سپارے شروع ہوندی ہے تے 24 مکمل ہوندی جا کے۔ اللہ نے سورہ زمر دے اندر مسلماناں نو ہجرت دا حکم دے دیتے، ہجرت والی آیت مبارکہ اللہ نے نازل فرمائی۔ اس آیت مبارکہ دا پہلے ترجمہ سنو، سورہ زمر 23واں پارہ اور آیت نمبر 10۔ اللہ فرماتے ہیں للذین احسنوا فی ہذہ الدنیا حسنہ، فرمایا جنہاں لوگاں دنیا دی زندگی دے اندر اچھائی کیتی ہے انہاں واسطے اگے بھی اچھائی ہے۔ اگے اللہ فرماندے نے وَأَرْضُ اللَّهِ وَاسِعَةٌ، اللہ دی زمین بڑی کشاد ہے، انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، فرمایا صبر کرن والیاں نو اللہ انہاں دا اجر بے حساب عطا فرما دے گا۔ سن 5 نبوت دے اندر رجب دا مہینہ مسلماناں تے ظلم و ستم دی اخیر ہو گئی ہے، مسلماناں نو دن رات ستایا جا رہے ہے۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسلماناں نو حکم دیتا ہے کہ تسی مکہ چھوڑ کے تے ملک حبشہ چلے جاؤ۔ پتہ جے کیوں؟ امام کائنات صلی اللہ علیہ وسلم نو پتہ سی کہ حبشے دا بادشاہ جدا نام اسہامہ سی اور لقب نجاشی سی، آپ فرماندے نے وہ بڑا رحم دل، بڑا عدل پسند ہے، انصاف پسند ہے، تے او دے ہاں کسے بندے تے ظلم و زیادتی نہیں کیتا جاندا۔ اس واسطے مسلمانوں تسی جاؤ، ہجرت کر کے حبشہ چلے جاؤ۔ مسلمان آپس دے اندر مشورہ کر کے چھوٹی جئی جماعت ایک تیار ہوئی ہے، جس جماعت دے اندر 12 مرد تے 4 عورتاں نے۔ اس جماعت دا امیر المومنین خلیفۃ المسلمین سیدنا عثمان بن عفان سب کہہ دو رضی اللہ تعالی عنہ نے، اور جناب عثمان دے نال رسول اللہ دی بیٹی حضرت رقیہ بھی موجود نے رضی اللہ تعالی عنہا۔ جدو اے جماعت جا رہی ہے نا تے میرے آقا فرماندے نے مسلمانوں، سیدنا ابراہیم
سیدنا لوط علی نبینا علیہ الصلاۃ والسلام تو بعد اے پہلا گھرانہ ہے جڑا اللہ دی راہ دے اندر ہجرت کر کے جا رہے ہے جی جناب عثمان اس چھوٹی جہی جماعت نو نال لے کے رات دے اندھیرے دے اندر مکے نو خیر باد آکھے ہے بڑی مشکل ہے اپنے مقام نو چھوڑ کے جانا اپنی بستی نو چھوڑ کے جانا اپنے علاقہ نو چھوڑ کے جانا اے تے اونا بزرگاں کولو پوچھو نا جڑے انڈیا دے اندر اپنے مکانات چھوڑ کے آئے اپنیاں زمیناں چھوڑ کے آئے اپنے رشتہ دار چھوڑ کے آئے اونا کولو پوچھو نا اپنے وطن نو چھوڑنا کتنا مشکل ہندے آج مکے دے اے رہن والے صحابہ کرام صرف اپنا ایمان تے دین بچان واسطے اپنی بستی مکے نو چھوڑ کے جا رہے نے تے بحر احمر دے جدو کنارے تے پہنچے نے نا اوتھے انہاں نو تجارتی 2 کشتیاں مل گئیاں تے اونا کشتیاں دے اندر بیٹھ کے اے چھوٹا جہا قافلہ ملک حبشہ دے اندر پہنچ گیا حبشہ دے اندر جا کے سکھ دا سا لیا انہاں نے ادھر پیچھے مشرکین نو بھی پتہ لگ گیا ہے کہ مسلمان راتوں رات حبشے دی طرف چلے گئے نے تے اوتھے بڑے مزے نال بڑے سکون والی زندگی گزار رہے نے مشرکین مکہ دے سردار کہندے نے چلو انہاں دے پیچھے چلیے تے انہاں نو گرفتار کر کے لے آویے چل دے جا رہے نے ساحل سمندر تک گئے نے پر کوئی شے نظر نہیں آئی ناکام تے نامراد ہو کے خالی واپس آ گئے تے صحابہ اکرام نو اللہ نے باخیر و عافیت کتھے پہنچا دیتے حبشہ پہنچا دیتے سکون دا سا لیا اسے سال رمضان شریف دے اندر ایک بڑا عجیب واقعہ رونما ہویا سن 5 نبوت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن حرم شریف دے اندر تشریف لے گئے خانہ کعبہ دے اندر تشریف لے کے گئے سرداران قریش دی بڑی تعداد حرم دے اندر موجود ہے اپنے اپنے کمہ دے اندر مصروف نے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سورہ نجم دی تلاوت شروع کیتی ہے کیڑی سورت دی سورہ نجم دی میرے پیارے آقا نے اپنی پیاری آواز نال لذیذ تے سونی زبان نال جدو سورہ نجم دی تلاوت شروع کیتی ہے نا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى اج پہلا موقع ہے کہ مکے دے مشرکاں دے کناں وچ قرآن دی سونی تے پیاری تے لذیذ آواز پہنچی ہے ویسے مشرکین قرآن سنن دے عادی نہیں سن بڑے خلاف سن اللہ نے انہاں دی اے خلاف ورزی قرآن دے اندر نقل فرمائی اللہ فرماندے نے اے مشرکی چاندے سن کہندے سن لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ مشرک کہندے سن اے قرآن محمد دی زبان تو نہ سنیا کرو بلکہ جدو محمد پڑھدا ہوئے والغوا فیہ شور کریا کرو اچیاں اچیاں آوازاں کڈیا کرو کیوں جی لعلکم تغلبون تاکہ تسی غالب ہو جاؤ
جس آواز نو دبانا چاہتے نے، جس آواز نو مٹانا چاہتے سن، جس آواز نو ختم کرنا چاہتے سن، میرے آقا نے سونی تے پیاری آواز، میرے آقا نے اپنی لذیذ آواز نال جدو زوردار لہجے نال سورہ نجم دی تلاوت کیتی ہے تے اے سونی آواز مشرکین دے کناں تک پہنچی ہے تے مشرکین ہوش ہی کھو بیٹھے نے۔ اتنی سونی آواز دنیا دے اندر انبیاء کرام تشریف لے کے آئے، اللہ دے رسول آئے، پر اتنی سونی آواز، سب تو پیاری آواز، سب تو سونی آواز، سب تو لذیذ آواز، سب تو زیادہ اثر والی آواز اللہ نے میرے آقا نو عطا فرمائی ہے۔ حضور نے جدو قرآن دی تلاوت کیتی ہے، اے مکے دے سردار، سرداران قریش قرآن دی آواز سن کے مدہوش ہو جاندے نے، ہوش ہی کھو بیٹھ دے نے۔ میرے آقا جدو سورہ نجم دیاں آخری آیات، دل دہلا دین والیاں آیتاں دی جدو تلاوت کیتی ہے نا، جدو آخری آیت سجدے والی آیت دی تلاوت کیتی ہے تے میرے آقا سجدے دے اندر اللہ دے حضور پہ جاندے نے تے حضور نو ویکھ کے مکے دے مشرک بھی سجدے دے اندر چلے جاندے نے تے جدو سجدے دے اندر گئے ہوش آیا تے سمجھ آئی، کہندے نے ہائے ہائے اسی کی کر بیٹھے ہاں، جیڑی آواز نو اسی مٹانا چاہندے سا، جس آواز نو اسی دبانا چاہندے سا، جس آواز نو اسی ختم کرنا چاہندے سا، او آواز تے اج ساڈے ذہناں تے دماغاں تے ہی اثر کر گئی ہے۔ جی پھر انہوں نے خیال آیا، کہندے نے اسی ایک ہی کر بیٹھے ہیں۔ اس واقعے دا پتہ چلیا حبشے دے اندر مسلماناں جڑے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین ہجرت کر کے گئے سن حبشہ، انہوں نے اس واقعے دی جدو خبر ملی تے اے واقعہ بیان کرن والے نے بڑے عجیب انداز نال بیان کیتا ہے۔ وہ کہندا ہے کہ مکے دے سارے مشرک، سارے سردار مسلمان ہو گئے تے صحابہ اکرام بڑے حیران ہوئے، کہندے نے جدو سارے مسلمان ہو گئے نے تے ہن سانو کسی قسم دا خطرہ کوئی نہیں تے کیوں نہ اسی اپنے وطن واپس چلیے۔ رمضان شریف دے اندر یہ واقعہ پیش آیا تے صحابہ اکرام رمضان تو بعد جڑا مہینہ شوال دے مہینے وچ واپسی دا ارادہ کیتے کہ اسی اپنے وطن واپس چلیے مکے دے اندر۔ تے جدوں واپس مکہ دے قریب پہنچے، ایک دن دا سفر باقی سی تے صحابہ اکرام دے سامنے حقیقت حال کھلی کہ اصل واقعہ اس طرح نہیں بلکہ اصل واقعہ تے اس طرح کہ مشرکین نے ایمان قبول نہیں کیتا۔ بعض صحابہ اکرام اتھوں ہی واپس ملک حبشہ چلے گئے تے بعض بڑی رازداری نال مکہ مکرمہ آ گئے۔ مشرکین نو جدوں پتہ چلیا تو مشرکین نے پہلے نالوں زیادہ ظلم و ستم شروع کر دیتے۔ تو امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوبارہ حکم دیتا ہے مسلمانوں کہ تسی کی کرو، ہجرت کر کے تے حبشہ چلے جاؤ، کیونکہ اتھے دا بادشاہ بڑا نرم دل ہے، بڑا عادل بادشاہ ہے، اس واسطے تسی سارے چلے جاؤ۔ لیکن اس واری جانا کوئی آسان کام نہیں سی، کیونکہ مکے دے مشرک پہلے ہی چکنا سن کہ اس واری ایسا مسلماناں نسن نہیں دینا، بڑے تیار ہو کے بیٹھے نے، پر جدے نال اللہ دی مدد ہوئے اس نو کوئی بھی روک، جدے نال رب دی مدد ہوئے انہوں کوئی بھی ہرا نہیں سکدا۔ مسلمان پھر بڑی رازداری نال راتوں رات 82 مرد تے 18 عورتاں ملک حبشہ دے اندر باخیر و عافیت پہنچ گئے۔ ادھر مشرکین نو پتہ چلیا، یہ تے پہلے ہی بڑے پریشان سن
کہ مسلمان بڑے سکون دی زندگی گزار رہے ہیں حبشے دے اندر، کیوں نہ انہاں نوں واپس لیا کے تے اس تو بھی زیادہ شدید سزاواں دتیاں جان۔ چنانچہ سرداران قریش جمع ہوئے، آپس دے اندر مشورہ کیتا کی کرنا چاہیے۔ سرداران قریش دے دو بندے بلائے، ایک دا نام ہے عمر بن عاص، یہ ہلے مسلمان نہیں ہوئی، بعد دے اندر مسلمان ہو گئے سن، اور دوسرے بندے دا نام ہے عبداللہ بن ربیعہ، بڑے ماشاءاللہ ہوشیار تے بڑے ذہین، بڑے سمجھدار، دوویں جوان۔ انہاں دوواں جواناں نو بلا کے کہندے نے کہ اے تحفے طائف لے جاؤ تے پہلے جا کے بادشاہ نہیں ملنا، پہلے تسا بادشاہ دے جڑے درباری نے، وزراء نے، مشیر نے، انہاں نو علیحدہ بلا کے انہاں تسا تحفے تحائف پیش کرنے، تاکہ انہاں دی حمایت تانوں حاصل ہو جائے کہ بادشاہ دے دربار میں جدو تسی گل کرو تے اے وزیر بھی تواڈے حق وچ بولن، تواڈی حمایت کرن، پھر تواڈے واسطے بادشاہ نو منانا آسان ہو جائے گا۔ اے دوویں جناب تحفے تحائف لے کے ملک حبشہ پہنچے۔ سرداران قریش دی ہدایت دے مطابق عمر بن عاص تے عبداللہ بن ربیعہ انہاں دوواں وزراء تے مشیراں نو علیحدہ بلا کے تحفے تحائف پیش کیتے تے اپنی ساری گل بات دسیے تے تسی جان دیو جدو مال والی ملائی بندہ ویکھ لوے تے وڈے وڈے ملائی بن جاندے نے، جی سخت تو سخت بندہ بھی مال ویکھ کے ملائی ہو جاندہ ہے کہ نہیں؟ مال ویکھ کے تے ملائی دی طرح نرم ہو جاندہ ہے۔ اے مشیر تے وزیر بھی بڑے نرم ہو گئے، کہندے نے چلو اسی تواڈے حق دے اندر بیان دیاں گے۔ بادشاہ دے دربار دے اندر پہنچے، تحفے تحائف پیش کرن تو بعد کہندے نے بادشاہ سلامت، ساڈے ملک دے کچھ بے وقوف نوجوان ہے جی، احمق نوجوان، کم عقل نوجوان معاذ اللہ اپنے ماں باپ نو چھوڑ چھاڑ کے، اپنے ماں باپ دا دین چھوڑ کے تیرا دین بھی انہاں قبول نہیں کیتا، ایک نواں دین انہاں ایجاد کر کے قبول کر لے تے اسی اس نے انہاں نو لین واسطے آئے ہاں، تواڈے اگے گزارش کر رہے ہیں کہ انہاں بگھوڑیاں نو ساڈے حوالے کرو تاکہ اسی انہاں نو واپس لے جائیے۔ جدو انہاں دوواں نے گل کیتی تے وزیر بھی بول کے کہندے نے بادشاہ سلامت گل تے ایسے طرح ہی ہے، انہاں مسلماناں نو انہاں دوواں بندیاں دے حوالے کرو تاکہ اے واپس اپنے وطن چلے جان۔ تے بادشاہ بھی تے آئندہ ہونا چاہیے نا، ایک بندے دی گل سن کے فیصلہ نہ کرے، دوواں دی سنے۔ بادشاہ کہندا ہے میں ایک گھر دی گل سنی ہلے دوجیاں دی گل نہیں سنی، جاؤ مسلماناں نو بلاؤ، پوری توجہ۔ مسلماناں وال پیغام پہنچے بادشاہ نجاشی دا کہ بادشاہ تانوں طلب کر رہے نے۔ مسلمان آپس دے اندر مشورہ کر دینے کہ اسا جھوٹ نہیں بولنا، اسا سچ ہی بولنے، جو بھی ہو جائے نتیجہ جو بھی نکلے اسا جھوٹ نہیں بولنا، سچ بولنے۔ بادشاہ دے دربار دے اندر کھڑے نے، بادشاہ کہندا ہے اوے مسلمانوں ذرا مینوں جواب دیو، او کیڑا دین ہے جدی وجہ تو تساں اپنے باپ دادا دا دین چھڈ دیتا ہے، اپنی قوم تے اپنے قبیلے دے خلاف ہو کے تے تسی میرے ملک دے اندر آ گئے ہو۔ میں قربان جاواں مسلماناں دا امیر حضرت جعفر بن ابی طالب سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، جنہ دا لقب جعفر تیار ہے، جناب جعفر کھڑے ہو گئے نے جرت مندانہ لہجے دے اندر، بڑے محبت ورے لہجے دے اندر بادشاہ نو مخاطب کر کے حضرت جعفر کہندے نے بادشاہ جی پوری توجہ نال میری گل سنیا جے، اسی اپنی حالت تواڈے سامنے بیان کرنے آ۔ اے بادشاہ سلامت، اسی
ایسی قوم آ جڑی جہالت دے اندر مبتلا، اسی بتاں دی عبادت کردے ساں، بدکاریاں کردے ساں، ہمسایاں دے حقوق پامال کردے ساں، غریباں تے ظلم و ستم کردے ساں۔ ساڈے وچوں ہر زور والا بندہ غریب بندے تے ظلم و ستم کردا سی، اسی بے قصور تے پاک دامن عورتاں تے الزامات لگاندے ساں، تہمتاں لگاندے ساں۔ پھر اللہ نے مہربانی فرما کے ساڈے وچوں ایک بندے نو اپنا نبی بنا دیتا ہے، جس دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اونا سانو آ کے دسے کہ اللہ اکلے، اس کلے تے ایمان لے کے آؤ، او دا کوئی شریک نہیں۔ اونا سانو سبق دیتے کہ اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا، کسے تے ظلم نہیں کرنا، کسے تے زیادتی نہیں کرنی، کسے دا حق نہیں مارنا، شرک نہیں کرنا، زنا نہیں کرنا، چوریاں نہیں کرنیاں، ڈکیٹیاں نہیں کرنا، کسے ماڑے نال زیادتی نہیں کرنی۔ اس نبی نے سانو آ کے دسے ہے کہ سچ بولنے، جھوٹ نہیں بولنا۔ اس نبی نے آ کے سانو دسے ہے فلاں چیز حرام ہے تے فلاں حلال ہے۔ اس نبی نے سانو آ کے دسے ہے کہ اللہ دا حکم ہے نماز پڑھو۔ اس نبی نے سانو دسے ہے زکوٰۃ دیو۔ اس نبی نے سانو دسے ہے کہ روزے رکھو۔ اس نبی نے جو سانو دسے ہے سچ دسے ہے، کیونکہ او دی سچائی دے بارے، اونا دی امانت دے بارے، اونا دی دیانت دے بارے اسی پہلے ہی جان دے سا کہ او کتنا سچا تے امانت دار ہے۔ جو اونا سانو حلال دسیا انہوں اساں حلال من لیا، تے جو حرام دسیا انہوں حرام من لیا۔ تے بادشاہ نجاشی کہندے کہ مسلمانوں، تواڈے نبی نے جڑا کلام تانوں دتا ہے کیا او دے وچوں کوئی تواڈے کول موجود ہے؟ جناب جعفر کہندے نے جی بادشاہ سلامت ہے۔ تے بادشاہ کہندے پھر مینوں بھی تو تھوڑا جہا سناؤ پڑھ کے۔ سبحان اللہ۔ میرے پیارے آقا دا چچا زاد بھائی جناب جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ بادشاہ دے دربار دے اندر کھڑے ہو کے سورہ مریم دی تلاوت شروع کیتی ہے۔ سبحان اللہ۔ جویں میرے آقا دی آواز بڑی پیاری تے بڑی با اثر آواز ہے، حضور دے چچا زاد بھائی حضرت جعفر طیار نے تلاوت شروع کیتی ہے۔ کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادی ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الراس شیبا۔ جدوں نجاشی نے قرآن دیاں آیتاں سنیاں، رب کعبہ دی قسم قرآن نے اتنا اثر کیتا ہے نجاشی دے دل تے۔ اج قرآن تو بھی سننا تے میں بھی سننا، قرآن تسی بھی پڑھ دیو میں بھی پڑھنا، پر ساڈے دلاں تے کنا اثر ہوندا ہے۔ اے غیر مسلم بادشاہ عیسائی مسلک تے عقیدے نال انجی تعلق رکھن والا بادشاہ جناب جعفر دی زبان تو جدہ سورہ مریم دیاں پہلیاں آیتاں سنیاں نے اتنا رویا اتنا رویا اتنا رویا کہ نجاشی دی داڑھی بھی تر ہو جاندی ہے۔ اور نجاشی دے او درباری جڑے مسلمانہ دے خلاف بیان دے رہنے جناب جعفر دی زبان تو جدو قرآن دی آواز سنیے تے اتنا روئے اونا دے صحیفے بھی تر ہو جاندے نے۔ نجاشی کہندے مسلمانوں بس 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 تواڈے نبی جڑا کلام لے کے آئے نے اللہ دی قسم جناب عیسیٰ علیہ السلام دا کلام تے محمد عربی تے اترن والا کلام اے دووے ملدے جلدے نے۔
اے دووے ایک شمع دیاں دو کرنا نے، اے آپس دے اندر بڑے ملدے نے۔ اتنا رویا نجاشی بادشاہ، اتنا رویا، اور بعد دے اندر عمر بن عاص تے عبداللہ بن ربیعہ نو مخاطب کر کے کہندا ہے اے اپنے سارے تحفے تحائف لے کے مکے واپس چلے جاؤ، میں مسلماناں نو تواڈے نال نہیں بھیج سکدا۔ اتنا اچھا کلام، اتنا عمدہ کلام، اتنا اچھا پیغام انہاں دے نبی نے دیتا ہے، اتنا اچھا درس انہاں دے نبی نے انہاں نوں دیتا ہے، اتنے اچھے انسان انہاں نوں میں اپنے ملک چوں واپس نہیں بھیج سکدا۔ حضرت جعفر تیار کہندے نے بادشاہ سلامت، اے ہی وجہ جے اسی یہ کلام سنیا، اس کلام تے ایمان لے کے آئے تے مکے دے سارے سردار ساڈے خلاف ہو گئے تے ساڈے تے ظلم و ستم دی اخیر کر دیتی ہے۔ اس واسطے اسی کسی اور ملک نہیں جانا پسند کیتا، سارے ملکاں تے سارے بادشاہاں تے تہانوں ترجیح دیتی ہے، کیونکہ تواڈے بارے سانوں پتہ چلے کہ تسی بڑے اچھے ہو، کسے تے ظلم و زیادتی نہیں ہون دیندے۔ بادشاہ نے آکھیا جاؤ واپس لے جاؤ اس تحفے تحائف، اگر سونے دا پہاڑ بھی میں نے لیا کے دے دیو تے میں انہاں مسلماناں واپس نہیں جان دیاں گا، جاؤ اپنے تحفے تحائف لے کے چلے جاؤ۔ میرے مسلمان بھائیوں، عمر بن عاص نے باہر آ کے قسم چوک کے عبداللہ بن ربیعہ نو کہندا ہے کل میں ایسی گل آ کے کراں گا مسلماناں دے خلاف، ایسا طوفان کھڑا کراں گا کہ او طوفان مسلماناں نو بہا کے لے جائے گا۔ کہ عبداللہ بن ربیعہ کہندا ہے کہ انج نہ کریں، کیونکہ آ جا کے ہیں تے ساڈے قبیلے دے بندے، ساڈے ملک دے بندے نے، انج نہ کریں۔ وہ کہندے نہیں۔ صبح ہوئی، دوجے دن بادشاہ دے دربار وچ حاضر ہو کے تے عمر بن عاص کہندا ہے بادشاہ سلامت، انہاں مسلماناں دا عیسیٰ ابن مریم علیہ السلام دے بارے چ بھی بڑا ہور قسم دا عقیدہ ہے، بڑی اچھی یہ گل کردے نے۔ بادشاہ نے پھر مسلماناں نے سدیا، جناب جعفر کھڑے ہوئے، جناب جعفر کہندے نے میں سچ بولاں گا تے اوہی حقیقت بیان کراں گا جڑی ساڈے نبی نے سانو تعلیم فرمائی، جڑے نبی ساڈے نبی نے عیسیٰ علیہ السلام دی حقیقت بیان کیتی ہے۔ سن، جناب عیسیٰ علیہ السلام اللہ دے بندے، اللہ دے رسول، اللہ دا کلمہ تے اللہ دی روح ہے، اور اللہ نے اپنی پاک باز بندی سیدہ طاہرہ مریم صدیقہ دے بطن تو انہاں نو پیدا فرمائے۔ نجاشی بادشاہ نے زمین تو ایک تنکا اٹھایا اور قسم چوک کے کہندا ہے کہ اے مسلمانوں، جیڑی حقیقت جعفر نے بیان کیتی ہے اس تنکے دے برابر بھی ود عیسیٰ علیہ السلام نہیں، جو حقیقت تسی بیان کر رہو اے ہی حقیقت ہے۔ تو میرے مسلمانوں، مسلمانہ تے بڑے ظلم و ستم کیتے گئے لیکن انہاں اپنا ایمان تے دین چھڈیا نہیں۔ قرآن دی آواز دبان والے بڑے آئے پر قرآن دی آواز دبا نہیں سکے۔ دعا کرو اللہ سانو ساریاں نو قرآن نال سچی عقیدت اور محبت عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب